اک نا عاشق اپنی معشوق نوں ونگاں چڑھاندا اے۔ اک عاشق اپنی معشوق نوں ونگاں چڑھاندا اے، کوئی میلہ لگا ہوندا اے۔ شامی ونگاں چڑھاندا اے، دھمی ویہندا تے ہک ونگ وی اوہدی بانہہ تے کوئی نہیں ہوندی۔ او رو پوندا اے، او پچھدا اے، ونگاں کدے گھتیاں نی؟ او دوویں سکھنیاں باہیاں، اجن درجن کل چڑھوائی ای۔ ہک رات چ ساریاں بنھی وتنا ایں، دس کیہندی جا سیج سجائی ای۔ تے کھلے وال تے اڈیا اے رنگ تیرا، وانگوں چوراں شکل بنائی ای۔ او کسے زبراً اطہر عباس چ بنھیاں نی یا شوق توں بانہہ مرڑائی ای۔ واہ واہ۔ او اگوں آہندی اے کہ میری ایڈی جرأت تے پسلی کائنی، تیرے نال میں شغل بنا سکنا۔ تیرے جیوندیاں ایڈا کمبلو کر کے، دس کیہندی جا سیج سجا سکنا۔ ربوں بھجیاں گھر وچ کردیاں کم، سونہہ اطہر عباس میں چا سکنا۔ تیری ذات سوا بھلا ہکا گل دس، میں کدوں جا بانہہ مرڑا سکنا۔ واہ واہ۔ او مڑ شک چ رہندا اے۔ او آہندا، میں من لینا ربوں بھج گئیاں ہوسن، ہک، دو، ترے یا چار۔ ہک رات چ ساریاں کیویں بنھی وتنا ایں؟ سدھی گل کر خاں سرکار۔ واہ۔ یا ایتھے ایہہ گل کر منہ میرے تے، اقرار دی تھاں انکار اے۔ وے تیتھوں اطہر عباس میں رجی ودی ہوں، مینوں ہور کسے نال پیار اے۔ واہ۔ اپنی زندگی دی ہن کروں آں میں اپنی زندگی دی، پچھے کسے دے مرنا ای کوئی نہیں۔ جیہڑا سنگتاں چ اگے نقصان ہویا اے، ساری عمر وسرنا ای کوئی نہیں۔ اگے ڈر ہا اکھی نوں اکھی دا، ہن نجمی ڈرنا ای کوئی نہیں۔ کوئی سونے دا بن کے آ ونجے آ، اساں پیار تاں کرنا ای کوئی نہیں۔ گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت خیال آندا اے۔ کدی زلفاں تے، کدی مکھڑے تے، جتھے دل آوس اتھاں رہ لیندا اے۔ تے ساڈی جرأت توں باہر اے تل کاوش، جیہڑا اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا اے۔ تصویر جناب دے مکھڑے دی او شیشہ ای اے جیہڑا سہہ لیندا اے۔ تینوں گوری وینی وچ سجدی اے کالی ونگ، سبحان اللہ۔ تینوں گوری وینی وچ سجدی اے کالی ونگ، سبحان اللہ۔ تینوں گوری وینی وچ سجدی اے کالی ونگ، سبحان اللہ۔ لک پتلا تے نین شرابی، گورا رنگ، سبحان اللہ۔ تے میرے مالک ظفر بنایا اے تیرا ہک ہک انگ، سبحان اللہ۔ اوئے او شخص ہوسی نصیباں آلا، جیہندی بنسے منگ، سبحان اللہ۔ دل دیون توں پہلاں دسیا نہ میرے بیٹھکاں دارے کوئی نوں۔ او دل دیون توں پہلے دسیا نہ میرے بیٹھکاں دارے کوئی نوں۔ تے میں حقیر فقیر ضرور ہوساں، میرے محل مینارے کوئی نوں۔ تے تساں ہس کے آکھیا ہا رضیا، تیرے ورگے سارے کوئی نوں۔ ہن جگر دا خون نچوڑ کے آہندا اے، تیرے نال گزارے کوئی نوں۔ بھٹہ صاحب، اساں زندگی دے کے دوستی لئی آ۔ میجر رزاق صاحب کو ویلکم کرتے ہیں جناب۔ اساں زندگی دے کے دوستی لئی آ، جیہڑے سجن بناون لگیاں۔ انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ تے کجھ زخم تے طالب دل تے رہ ویندن۔ واہ واہ۔ اوئے اوندی یاد بھلاون لگیاں۔ اے تاں دل اے، کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹاون لگیاں۔ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت خیال آندا اے۔ کدی زلفاں تے، کدی مکھڑے تے، جتھے دل آوس اتھاں رہ لیندا اے۔ تے ساڈی جرأت توں باہر اے تل کاوش، جیہڑا اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا اے۔ تصویر جناب دے مکھڑے دی او شیشہ ای اے جیہڑا سہہ لیندا اے۔ تینوں گوری وینی وچ سجدی اے کالی ونگ، سبحان اللہ۔ تینوں گوری وینی وچ سجدی اے کالی ونگ، سبحان اللہ۔ تینوں گوری وینی وچ سجدی اے کالی ونگ، سبحان اللہ۔ لک پتلا تے نین شرابی، گورا رنگ، سبحان اللہ۔ تے میرے مالک ظفر بنایا اے تیرا ہک ہک انگ، سبحان اللہ۔ او شخص ہوسی نصیباں آلا جیندی بنسے منگ، سبحان اللہ۔ دل دیون توں پہلاں دسیا نہ میرے بیٹھکاں دارے کوئی نوں۔ او دل دیون توں پہلے دسیا نہ میرے بیٹھکاں دارے کوئی نوں۔ تے میں حقیر فقیر ضرور ہوساں، میرے محل مینارے کوئی نوں۔ تے تساں ہس کے آکھیا ہا رضیا، تیرے ورگے سارے کوئی نوں۔ ہن جگر دا خون نچوڑ کے آہندا اے، تیرے نال گزارے کوئی نوں۔ بھٹہ صاحب، اساں زندگی دے کے دوستی لئی آ۔ میجر رزاق صاحب کو ویلکم کرتے ہیں جناب۔ اساں زندگی دے کے دوستی لئی آ، جیہڑے سجن بناون لگیاں، انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ تے کجھ زخم تے طالب دل تے رہ ویندن۔ واہ واہ۔ اوئے اوندی یاد بھلاون لگیاں، ایہہ تاں دل اے، کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹاون لگیاں۔